بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پاکستان اک جیہڑا نا تاریخ دے ایداں دے موڑ دے اتے کھڑا ہے، جتھے فیصلہ کرنا ہن ناگزیر ہو چکیا ہے اور ایہہ فیصلہ محض حکومت دا نہیں ہے اور محض ایہہ فیصلہ فوج دا وی نہیں ہیگا، بلکہ پوری قوم دا فیصلہ ہے۔ سوال بڑا سادہ ہے لیکن ہیگا تھوڑا جیہا سنگین کہ پاکستان دہشت گردی دے نال جین دا جیہڑا ہیگا نا اوہ سکھ لوے یا ایہنوں جڑ توں بالکل اکھاڑ کے سٹ دیوے۔ ایہہ سوال اس ویلے بہت ہی اہم ہو جاندا ہے جدوں ریاست دے اعلیٰ ترین سیکیورٹی ترجمان لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری قوم دے سامنے اوہ حقائق رکھدے نیں جنہاں نوں نظر انداز ہن کرنا بالکل ناممکن ہو چکیا ہے۔ سال 2025 دے وچ پاکستان نے دہشت گردی دے خلاف جیہڑی جنگ لڑی، اوہدے اعداد و شمار آپ چیخدے پئے نیں۔ گزشتہ سال ملک بھر دے وچ 75,175 انٹیلیجنس بیسڈ آپریشنز کیتے گئے اور ایہہ کوئی معمولی تعداد نہیں ہے۔ ایہہ اس گل دا ثبوت ہے کہ ریاست دن رات اک ایسی جنگ دے وچ مصروف ہے جیہڑی نظر نہیں آندی، لیکن ہر گھر نوں متاثر کر سکدی ہے۔ اور ایہناں کارروائیاں دے باوجود ملک دے وچ 5400 دہشت گردی دے واقعات وی ہوئے، جنہاں دے وچ 1235 سویلینز اور قانون نافذ کرن والے اہلکار شہید ہوئے۔ ایہہ صرف نمبر نہیں ہے، ایہہ خالی گھر نیں، یتیم بچے نیں اور اجڑے ہوئے خاندان نیں۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری نے واضح الفاظ دے وچ آکھیا کہ ریاست انسداد دہشت گردی واسطے پرعزم ہے۔ پاکستان دا دہشت گردی دے خلاف موقف نہ صرف واضح ہے بلکہ دنیا نے وی اوہنوں سراہیا ہے۔ انہاں نے ایہہ وی آکھیا کہ خوارج دا اسلام نال دور دور تک کوئی تعلق نہیں ہے۔ ایہہ اوہ نظریاتی لائن ہے جیہڑی ہن ریاست کھچ چکی ہے۔ ایہہ جنگ مذہب دی نہیں ہے، ایہہ جنگ بقا دی ہے۔ سال 2025 دے صرف اک سال دے وچ 5397 انسداد دہشت گردی آپریشنز کیتے گئے۔ سوال ایہہ نہیں ہے کہ ایہہ تعداد زیادہ ہے یا گھٹ ہے، سوال ایہہ وی ہے کہ ایہہ آپریشن کیوں ضروری نیں۔ D G I S P R نے خود جواب دتا کہ کیونکہ 80% دہشت گردی دے واقعات خیبر پختونخوا دے وچ ہوندے پئے آ اور اس دی وجہ کوئی راز نہیں ہے۔ دہشت گرداں نوں اوتھے اک ایسا ماحول دتا جاندا ہے جیہڑا کہ انہاں نوں ساہ لین دا موقع دیندا ہے۔ اعداد و شمار مزید چونکا دیندے نیں۔ گزشتہ سال خیبر پختونخوا دے وچ 14,658 اور بلوچستان دے وچ 58,778 انٹیلیجنس بیسڈ آپریشنز کیتے گئے۔ باقی ملک دے وچ ایہہ تعداد 1739 رہی۔ ایہدا مطلب واضح ہے کہ خطرہ کتھے ہے۔ ریاست جاندی ہے، پتہ ہے اوہنوں، اور اوتھے کارروائی وی ہوندی ہے۔ سال 2024 دے وچ 27 خودکش حملے ہوئے، جنہاں دے وچ 80% خیبر پختونخوا دے وچ سی۔ سوال ایہہ ہے کہ آخر کیوں؟ D G I S P R نے صاف صاف آکھیا کہ اوتھے دہشت گردی واسطے سیاسی اور سماجی ماحول سازگار بنایا جاندا ہے۔ ایہہ گل کڑوی ضرور ہے، لیکن حقیقت، کی کریے فیر؟ ایہہ دہشت گردی اچانک نہیں اٹھدی۔ سال 2021 جیہڑا ہے، اوہ اک ٹرننگ پوائنٹ سی۔ افغانستان دے وچ تبدیلی آئی، دوحہ معاہدہ ہویا، وعدے کیتے گئے۔ وعدہ کیتا گیا کہ افغانستان دی سرزمین دہشت گردی واسطے استعمال نہیں ہوئے گی۔ وعدہ کیتا گیا کہ عورتاں دی تعلیم یقینی بنائی جائے گی۔ لیکن نتیجہ کی نکلیا؟ سال 2025 دے وچ 2597 دہشت گرد مارے گئے۔ سوال ایہہ ہے کہ ایہہ دہشت گرد آئے کتھوں سی؟ ڈائریکٹ آسمان توں نہیں نا ٹپکے ہیگے، اک ٹریننگ ہوندی ہے۔ ویسے ایہہ پراپر اک نیٹ ورک ہے۔ D G I S P R نے واضح کیتا کہ فتنۃ الخوارج اور فتنۃ الہندوستان دا گڑھ جیہڑا نا اوہ افغانستان دے وچ ہے۔ تمام وڈیاں جیہڑیاں نیں ہیگیاں نیں دہشت گرد تنظیماں، اوتھے ہی موجود نیں۔ انہاں دی تربیت ہوندی ہے، اوتھے انہاں نوں سپورٹ ملدی ہے۔ پاکستان نے 20 واری آکھیا ہے، افغانستان دے حکام نوں آکھیا ہے کہ خوارجی دہشت گرد نوں تسی روک لو، لیکن گل ہی نہیں مندے اوہ۔ جدوں گل نہ بنی تے فیر اکتوبر دے وچ پاک افغان سرحد دے اتے سخت کارروائی وی کیتی گئی۔ کئی گھنٹیاں تک افغانستان دیاں جیہڑیاں پوسٹاں نیں، انہاں نوں نشانہ بنایا گیا اور اک ہارڈ میسج سی اور ایہہ ضروری وی سی۔ D G I S P R نے خبردار کیتا کہ دہشت گردی جیہڑا ایہہ ناسور ہے، اگر کسے وی ریاست دے وچ 5 یا 10% تک وی پھیل جاوے نا، تے فیر ریاستاں جیہڑیاں نا اوہ قائم نہیں رہ سکدیاں۔ پاکستان ایہہ خطرہ مول نہیں لے سکدا۔ ایسے بریفنگ دے وچ بھارت دا کردار وی بے نقاب کیتا ہے۔ معرکہ حق دے وچ بھارت دا منہ کالا ہی نہیں، بلکہ اوہ پورا دا پورا اوہدا پنڈا ہی کالا ہو گیا بھارت دا۔ اس توں بعد بھارت نے دہشت گردی نوں مزید ہوا دتی۔ نام نہاد آپریشن سندور دے وچ بچے اور خواتین نوں نشانہ بنایا گیا۔ سوال ایہہ ہے کہ بھارت کون ہوندا ہے پاکستان دے شہریاں اور انفراسٹرکچر نوں نشانہ بناؤن والا؟ ایہہ حق اوہنوں دتا کنے ہے؟ D G I S P R نے آکھیا کہ اسیں افغانستان دے وچ ٹی ٹی پی نوں نشانہ جیہڑا نا بنایا، ٹی ٹی اے نوں نہیں بنایا۔ ساڈے کولے مکمل شواہد نیں، کون دہشت گرد ہے اور کون نہیں، کیہنوں کیہدی سرپرستی ہے۔ ایہہ دہشت گرد سویلین اور سافٹ ٹارگٹس دے اتے حملہ کردے آ۔ ایہہ افغانی نیں، ایہہ حقیقت ہے۔ اور اس دے باوجود اک بیانیہ بنایا جاندا ہے کہ جی ایہہ فوج دی جنگ ہے۔ D G I S P R نے اس بیانیے نوں مسترد کر دتا ہے۔ ایہہ فوج دی نہیں جنگ ہیگی، ایہہ پوری جنگ جیہڑی ہیگی ہے نا، اوہ اک پوری قوم دی جنگ ہے۔ اگر اج دہشت گردی نوں نہ روکیا گیا تے کل تہاڈے سکول، دفاتر اور گلیاں وی محفوظ نہیں رہن گیاں۔ دہشت گرد جدید ٹیکنالوجی استعمال کردے آ، آرمڈ کواڈ کاپٹرز یوز کردے آ، ڈرونز یوز کردے آ، جدید سرویلنس نظام ہے اوہناں دے کولے۔ ایہہ سارا کجھ اوہناں نوں کتھوں ملدا پیا؟ جواب واضح۔ کتھوں ملدا ہے؟ جواب واضح ہے کہ اوہناں دا جیہڑا سرپرست اعلیٰ ہے نا، اوہ صرف اک ہی ہے، بھارت۔ ایہہ دہشت گرد مساجد، گھراں تے عوامی مقامات نوں بطور اک ڈھال استعمال کردے۔ پاک فوج صرف دہشت گرداں تے اوہناں دے سہولتکاراں نوں نشانہ بناؤندی ہے۔ صرف ایہی فرق ہے کہ ماضی دی تلخ حقیقتاں تے گزشتہ دو دہائیاں دی ناکامی کوششاں دے باوجود پاکستان تحریک انصاف اور اک واری فیر کالعدم تحریک طالبان پاکستان یعنی ٹی ٹی پی توں مذاکرات دے اتے زور دیندی پئی ہے۔ ایہہ سوال ایہہ ہے کہ کی اوہ تاریخ توں کجھ سکھن نوں تیار ہیگے نیں یا فیر اوہی غلطی دہراؤنا چاہندے آ جیہدی قیمت اس قوم نے ہزاراں جاناں دی صورت وچ دتی ہے؟ پی ٹی I دا موقف ہے کہ ملٹری آپریشنز مسائل دا حل نہیں ہیگے۔ خیبر پختونخوا دے وزیر اعلیٰ محمد سہیل خان آفریدی نے واضح انداز دے وچ اعلان کیتا کہ خیبر پختونخوا حکومت کسے وی فوجی آپریشن دی اجازت نہیں دیندی۔ اوہناں دے مطابق صوبائی اسمبلی دے وچ تمام سیاسی اور مذہبی جماعتاں اور ہر مکتبہ فکر دے نمائندے جیہڑے نیں، اوہناں دے اتے مشتمل گرینڈ امن جرگہ منعقد کیتا گیا، جیہدے وچ متفقہ طور تے 15 نکاتی ایجنڈا منظور ہویا۔ اور اس ایجنڈے دے وچ دو ٹوک الفاظ دے وچ آکھیا گیا کہ ملٹری آپریشن کسے مسئلے دا حل نہیں ہیگے۔ وزیر اعلیٰ نے آکھیا کہ جی امن بند کمریاں دے وچ کیتے گئے فیصلیاں نال قائم نہیں ہو سکدا، اور اگر کسے اک فرد یا ادارے نے زور زبردستی فیصلے مسلط کرن دی کوشش کیتی تے فیر اوہدے نتائج بھگتنے پین گے، ٹھیک ہے، جو فیصلے کرن والے چاہندے نیں۔ ایہناں دے مطابق امن صرف خیبر پختونخوا ہی نہیں بلکہ پورے پاکستان دی اک مشترکہ ضرورت ہے، لیکن امن طاقت دے نال نہیں بلکہ مذاکرات نال آئے گا۔ ایہہ موقف سنن دے وچ پرکشش ضرور لگدا ہے، لیکن زمینی حقائق ایہدے بالکل ہی برعکس نیں۔ پاکستان نے گزشتہ 20 سالاں توں دہشت گرداں نال مذاکرات دا راستہ وی آزما کے دیکھ لیا۔ بہت سارے جیہڑے نام نیں، نیک محمد توں لے کے بیت اللہ مسعود، حافظ گل بہادر توں لے کے فیر صوفی محمد، مولانا فضل اللہ، فقیر محمد اور منگل باغ تک، ریاست نے سب نال گل بات کیتی، سب نال معاہدے کیتے اور ہر واری نتیجہ اک ہی نکلیا۔ دہشت گرد مزید منظم ہوئے، مزید مسلح وی ہوئے اور مزید بے رحم ہوئے۔ ایہہ معاہدے چند ماہ وی نہیں جیہڑا نا اوہ ٹر سکے۔ ہر واری ریاست نوں پچھے وی ہٹنا پیا اور فیر اوہی ریاست مزید خون ریزی توں بعد وڈے پیمانے دے اتے فوجی آپریشن کرن تے مجبور ہوئی۔ سوال ایہہ ہے کہ اگر ایہہ فارمولا دو دہائیاں دے وچ وی کامیاب نہیں ہویا تے فیر ہن کداں کامیاب ہو جائے گا؟ ہن کداں اوہدا نتیجہ مختلف ہوئے گا؟ اج پاکستان دے سامنے دو راستے نیں۔ اک راستہ اوہ جیہڑا ماضی دے وچ آزمایا گیا کہ ہر وار ناکام ہوئے، مذاکرات، رعایتاں اور وقتی خاموشی۔ دوجا راستہ اوہ ایہہ ہے کہ مشکل ضرور ہے، لیکن واحد مؤثر راستہ ہے کہ ریاست دی عملداری طاقت دا استعمال اور دہشت گردی دا مکمل طور تے جڑ توں خاتمہ۔ ایہہ فیصلہ ہن مؤخر نہیں ہو سکدا۔ تاریخ گواہ ہے کہ دہشت گردی دے نال کوئی وی سمجھوتا پائیدار امن نہیں لے کے آندا۔ امن صرف اسی وقت آندا ہے جدوں ریاست کمزور نہیں بلکہ مضبوط نظر آندی ہے، اور ایہی وجہ ہے۔ اور پاکستان دی ریاست بڑی مضبوط ہے، اور اللہ تعالیٰ پاکستان دی ریاست نوں ہمیشہ مضبوط رکھے۔ پروگرام دے وچ ہن اک چھوٹی جیہی بریک لے لینے آں۔ بریک توں بعد گل بات جاری ہے۔ کیونکہ پاکستان تاں اک نازک موڑ تے کھڑا ہی کھڑا ہے، باقی وینزویلا تے ایران وی اک بہت ہی حساس اور نازک موڑ دے اتے کھڑے نیں۔ لیکن ایہدے اتے گل بات کراں گے اس چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ گل بات کراں گے آپاں ایران دے بارے چ، کیونکہ ایران اک واری فیر تاریخ دے اک نہایت ہی نازک لیکن فیصلہ کن موڑ دے اتے کھڑیا ہویا ہے۔ لیکن ایہہ محض اک سیاسی بحران نہیں ہیگا اور نہ ہی ایہہ کسے اک طبقے دی اک وقتی قسم دی ناراضگی ہے، بلکہ ایہہ اک ایسا مکمل طوفان ہے جس دے وچ معیشت دی تباہی وی شامل ہے، ریاست دی کشمکش وی، طاقت دے مراکز دی اندرونی جنگ وی ہیگی ہے اور عالمی سازشاں دی اوہی پرانی کہانی وی ہیگی ہے جو کہ مشرق وسطیٰ دے بتھیرے ملکاں نوں نگل چکی ہے۔ اج ایران دیاں سڑکاں دے اتے غصہ ہے، بازاراں دے وچ اک بے چینی ہے، جامعات دے وچ نوجواناں دا جیہڑا نا اک لاوا ابلدا پیا، مہنگائی ہے، بے روزگاری ہے اور ریال دی تاریخی گراوٹ نے عام ایرانی شہری واسطے زندگی نوں اک مسلسل امتحان بنا دتا ہے۔ ایران دے وچ جاری احتجاجی مظاہرے جیہڑے نیں نا، اوہ 90ویں روز چ چلے گئے نیں۔ ہن ایہہ کسے اک شہر یا کسے اک طبقے یا کسے اک مطالبے تک محدود نہیں رہے۔ ایہہ احتجاج ہن ہولی ہولی پورے ملک دے وچ پھیل گیا۔ 31 وچوں 27 صوبے جیہڑے نیں، اوہ 250 توں زیادہ مقامات اور 78 توں زیادہ شہر اس وقت عوامی غصے دی لپیٹ دے وچ نیں۔ ہن تسیں سمجھدے ہووگے کہ جی ایہہ کوئی معمولی جیہا اک ردعمل ہیگا۔ نہیں، ایداں نہیں ہے۔ ایہہ کوئی معمولی عوامی ردعمل نہیں، بلکہ ایہہ اک اجتماعی احتجاج ہے۔ اک ایسی احتجاجی چیخ ہے جیہڑی کہ سالاں توں دبی ہوئی سی مسائل دے بوجھ تھلے، لیکن ہن ایہہ اچانک سڑکاں دے اتے آ کے پھٹ پئی ہے۔ احتجاج جیہڑا نا، ایہہ اودوں ہی پیدا ہوندا ہے جدوں روٹی جیہڑی کھانی ہوندی ہے نا، اوہ مہنگی ہو جاوے، جدوں جیہڑی کرنسی ہے نا، اوہدی قدر ختم ہو جاوے، اور جدوں ریاست عوام نوں عملی حل دین دی بجائے صرف ایہہ آکھے کہ ٹھنڈ رکھو، وعدے، تسلیاں، وی اوتھے گزارا کرو۔ 28 دسمبر نوں ایہہ احتجاج اوس ٹائم شروع ہویا جدوں دکاندار سڑکاں دے اتے نکل آئے۔ ریال دی بے قدری نے تاجراں نوں بالکل ہی سائیڈ لائن کر دتا۔ درآمدات مشکل ہو گئیاں، خام مال مہنگا ہو چکیا سی، کاروبار تاں بالکل ہی ٹھپ۔ روزانہ دا جیہڑا حساب ہے، اوہ مسلسل ودھن دی بجائے خسارے چ جا رہیا ہے۔ تاجر جیہڑے نیں، جیہڑے کہ ہمیشہ خاموش رہن نوں ترجیح دیندے آ، اوہ پہلے بولدے نہیں ہیگے کہ چلو کوئی نہیں، حالات ٹھیک ہو جان گے۔ لیکن اگر تاجر وی سڑکاں دے اتے آ جاوے تے ایہدا مطلب ہے کہ نظام واقعی فیر خطرے وچ آ گیا۔ لیکن ایہہ احتجاج جیہڑا نا، اوہ دکاناں تک محدود نہیں رہیا۔ فیر بہت چھیتی ایہہ احتجاج یونیورسٹیاں وچ وڑ گیا، گلیاں وچ پھیلیا اور شاہراہواں تک جا پہنچیا۔ ایران دے طلباء، جو کہ ہر معاشرے دا اک سب توں حساس اور متحرک اور باشعور طبقہ ہوندے ہے، اوہناں نے وی خاموش رہن توں انکار کرتا۔ کسے نے نعرے بازی کیتی، کسے نے علامتی واک آؤٹ کیتا، کسے نے کلاسز دا بائیکاٹ کیتا، کسے نے سوشل میڈیا نوں جیہڑا نا اوہ اک احتجاج دا ہتھیار بنایا۔ ایہہ اوہ نسل ہے جیہڑی سوال پچھنا جاندی ہے، ایہناں نوں تسیں چپ نہیں کرا سکدے، ٹھیک ہے؟ جیہڑی کہ حکومتی بیانیے دے اتے صرف اکھاں بند کر کے تے اوکے دی رپورٹ نوں تسلیم نہیں کردی، جیہڑی کہ اس توں پہلے لوک کردے رہے نیں۔ ایہہ بھائی پچھدی ہے سوال کہ نہیں، سانوں دسو ایداں کیوں، آہ کیوں، آہ کیوں نہیں؟ جیہڑی کہ اپنے مستقبل دے بارے چ جواب منگدی ہے۔ انسانی حقوق دے اتے نظر رکھن والے ادارے HRAN دے مطابق سیکیورٹی فورسز تے مظاہرین دے درمیان جھڑپاں دے وچ ہلاکتاں دی تعداد جیہڑی ہے اوہ 35 تک پہنچ گئی ہے۔ 50 توں زیادہ مظاہرین جیہڑے نیں، اوہناں دے اتے فائرنگ ہوئی ہے، جد کہ 1200 توں زیادہ افراد نوں حراست وچ وی لیا ہے۔ دوجے پاسے اک نیم سرکاری نیوز ایجنسی وی اعتراف کردی پئی ہے کہ 250 توں قریب پولیس اہلکار اور بسیج فورس دے 45 اراکین جیہڑے نیں، اوہ زخمی ہوئے نیں۔ دیکھو بھئی، ہن ایہہ جیہڑے اعداد و شمار نیں، ایہہ واضح کردے آ کہ ایہہ ہن محض صرف اک احتجاج نہیں رہیا، بلکہ اک شدید تصادم دی شکل اختیار کردا جا رہیا ہے۔ ہن ایتھے سوال بہت سارے پیدا ہوندے، لیکن سوال ایہہ وی پیدا ہوندا ہے کہ ایہہ کی سارا کجھ ایویں اچانک ہو گیا، یا ایہہ اک ایسے بحران دا قدرتی نتیجہ ہے جیہڑا کہ سالاں توں اندر ہی اندر پلدا پیا سی؟ ہن ماہر معیشت جیہڑے نیں، اوہ اس گل دے اتے متفق نیں کہ ایران دی معیشت جیہڑی ہے، اوہ کئی سالاں توں شدید دباؤ دے وچ ہے۔ تیل دی فروخت دے اتے پابندیاں نیں، بین الاقوامی بینکاری دا نظام جیہڑا اوہ بالکل ہی کٹ جانا، درآمدات دے وچ رکاوٹاں ہونا اور سرمایہ کاری دا جیہڑا نا اوہ بہت زیادہ فقدان۔ ایہہ سب جیہڑے عوامل جیہڑے ہیگے نیں، ایہہ معیشت نوں اک ایسی نہج دے اتے جیہڑا نا پہنچا دیندے آ جتھے اس طرح دیاں جیہڑیاں چیزاں نیں نا اوہ جنم لیندیاں، جو کہ عام آدمی دا بوجھ اٹھان توں قاصر ہو جاندیاں۔ 2018 دے وچ امریکہ دی طرفوں ایران دے اتے پابندیاں دوبارہ جیہڑے نا اوہ عائد کرن توں بعد صورتحال جیہڑی ہے نا اوہ ہولی ہولی مزید خراب ہو گئی۔ اور ایہہ اوہی پابندیاں سی جو کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اپنے پہلے دور دے وچ جوہری معاہدے توں نکل کے ایران دے اتے تھوپ دتیاں۔ ہن ٹرمپ دا دعویٰ کی سی؟ ٹرمپ دا دعویٰ سی کہ ایہہ پابندیاں ایران نوں جھکا دین گیاں اور ایہنوں جیہڑا نا اوہ اپنے فیصلے بدلن دے اتے مجبور کرن گیاں بئی ایہہ اپنے فیصلے بدل دیوے گا۔ لیکن حقیقت ایہہ ہے کہ ایہناں پابندیاں نے سب توں زیادہ نقصان ایرانی عوام نوں پہنچایا۔ دوائیاں مہنگیاں ہو گئیاں، ایندھن دی قیمت جیہڑی ہے نا اوہ ودھ گئی، جیہڑی خوراک ہے اوہ عام آدمی دی پہنچ توں بالکل ہی باہر ہو گئی۔ ریال بالکل ہی اپنے بھوندے منہ جیہڑا نا اوہ ڈگیا زمین دے اتے۔ اک عام ایرانی خاندان واسطے گھر the budget بنانا ناممکن ہو چکیا۔ تنخواہاں اوتھے دیاں اوتھے نیں، لیکن اخراجات جیہڑے نیں اوہ دن بہ دن ودھدے جاندے آ۔ اور ایہی معاشی دباؤ جیہڑا نا اوہ اج سڑکاں دے اتے نظر آندا پیا ہے۔ حکومت نے عوامی دباؤ جیہڑا نا اوہ کم کرن واسطے 4 ماہ واسطے ہر شہری نوں 7 جیہڑا نا اوہ ڈالر ماہانہ الاؤنس دین دا وی اعلان کیتا، لیکن سوال ایہہ ہے کہ کی ایہہ 7 ڈالر جیہڑے نیں اوہ مہنگائی دے اس طوفان دے سامنے کوئی دیوار بن سکدے؟ کی اس رقم نال خوراک تے ادویات تے ایندھن دیاں قیمتاں دا کوئی مقابلہ کوئی بندہ کر سکدا ہے؟ حقیقت صاف صاف ہے، ایہہ کوئی ریلیف نہیں ہیگا، بلکہ اک وقتی مرہم ہے۔ مطلب ہن مرہم پٹی نال ویسے کم ہونا نہیں ہے، جو کہ اک بہت گہرے زخم جیہڑے نیں اوہ بنے پئے نیں، اوہ ہن بھر نہیں سکدے۔ ہن جدوں عوام سڑکاں دے اتے ہیگی ہے تے امریکہ، ویسے سال دے آغاز دے وچ مینوں ایہہ سمجھ نہیں آندی کہ امریکہ پہلے تاں کسے کسے ملک دا اوہنوں ابو جان بنن دا بہت شوق ہے، ہن پوری دنیا دے مختلف ممالک دا اوہ ابو جان بننا چاہ رہیا ہے۔ امریکہ ہن مگرمچھ دے جیہڑے اتھرو ہے، اوہ بہانے اوہنے شروع کر دتے ہے بئی لوکاں دیاں اکھاں دے وچ، لوکاں دے ملکاں دے وچ جیہڑا نا اوہ اس طرح دیاں کارروائیاں کر کے تے باقی جیہڑی دنیا نوں، اوہدیاں اکھاں چ انگلاں دینیاں ایہنے۔ ہن جناب امریکہ مگرمچھ دے آنسو روندا پیا۔ امریکی صدر جیہڑا ڈونلڈ ٹرمپ ہے، کھلیاں کھلیاں دھمکیاں دے رہیا ہے۔ اوہ کہندا ہے کہ جی اگر پرامن مظاہرین دے اتے تشدد کیتا گیا تے فیر امریکہ مداخلت کرے گا۔ مطلب امریکہ اینا ویہلا بیٹھا ہویا ہے کہ ایہدی اپنے اتے کوئی نظر نہیں ہیگی، کس ملک دے وچ کی چلدا پیا ہے، ایہدی اوتھے نظر ہے۔ ٹھیک ہے جی، امریکہ مداخلت کرے گا۔ اوہناں دا کہنا ہے کہ امریکہ مکمل طور تے تیار ہے اور فوری کارروائی کر سکدا ہے۔ لیکن سوال ایتھے ہے کہ کی ایہہ اوہی امریکہ ہے جیہڑا عراق دے وچ انسانی حقوق دے نام دے اتے آیا سی اور اک پورے ملک نوں ملبے دا ڈھیر بنا کے چلا گیا؟ اور کی ایہہ اوہی امریکہ ہے جنہے افغانستان دے وچ 20 سال گزارے اور آخرکار سارا کچھ چھڈ چھڈ کے رفو چکر ہو گئے، بھج گئے اوتھوں؟ اور دوجا، کی ایہہ اوہی امریکہ ہے جنہے لیبیا دے وچ جمہوریت دے نعرے لائے سی اور اج اوتھے ریاست نام دی کوئی چیز ہی باقی نہیں ہیگی؟ پتہ نہیں ایہہ ہے کون۔ امریکہ کدوں دا، مطلب مینوں سمجھ نہیں آندی کہ ایہہ مشرق وسطیٰ دا انسانی حقوق دا چیمپئن بنیا پیا۔ جتھے بولن دا کم بندا ہے، اوتھے کدی ایہہ بولیا نہیں۔ کیوں؟ کیونکہ جتھے امریکہ دے اپنے مفادات ہوندے آ نا، ایہہ صرف اوتھے ہی اپنا منہ کھولدا ہے۔ کدوں دی جیہڑا نا اوہ عوامی احتجاجاں دا محافظ بننا شروع ہو گیا، مینوں تاں ایہہ سمجھ نہیں آندی۔ حقیقت ایہہ ہے کہ امریکہ جتھے وی مداخلت کردا ہے، اوتھے انتشار پھیلاندا ہے، بدامنی، خانہ جنگی اس ملک دا مقدر بن جاندی ہے۔ اور ہن ایران دے عوام نوں وی ایسی پرانے سکرپٹ دا حصہ بناؤن دی کوشش کیتی جا رہی ہے۔ چلو دوجے پاسے چلدے آں۔ اسرائیل وی پچھے نہیں ہیگا۔ مینوں حیران ہے ویسے کہ اسرائیل، مطلب لوکی یعنی دنیا جیہڑی ہے، سنن والے جیہڑے ہیگے آ یا جیہڑے انٹرنیٹ یوز کردے آ، سوشل میڈیا ایپلیکیشنز یوز کردے آ، یعنی اوہناں دا جیہڑا دماغ ہے اوہ دماغ نہیں ہے۔ اوہ ایہناں نے اک ایسا پرزہ پایا ہویا ہے امریکہ نے تے اسرائیل نے کہ جیویں اوہ آن آف کرن گے، اوہناں دے مطابق آن آف ہو جائے گا۔ جو اوہ اپنے منہ چ بولن گے، اوہناں چیزاں تے عمل ہونا شروع ہو جائے گا۔ اس جیہڑا نا اوہ گل دا کوئی جواز ہی نہیں بندا کہ اسرائیلی جیہڑا وزیر اعظم نیتن یاہو ہے، جنہے حد کر دتی ہے انسانی حقوق دیاں خلاف ورزیاں دی، اوہ وی ہمیشہ دی طرح اگ دے اتے تیل پاؤن واسطے آ جاندا ہے۔ کھلے عام ایرانی جیہڑی عوام ہے، اوہدے احتجاج دی حمایت کردا پیا ہے۔ واہ بلے او تیرے! اور آزادی، انصاف اور بہتر مستقبل دیاں گلاں مینوں تاں ایہہ ہضم نہیں ہوندیاں پئیاں، تہانوں ہو رہیاں نیں؟ ایہہ اوہی اسرائیل ہے جیہڑا غزہ دے وچ بچیاں دے اتے بمب ڈیگدا ہے، جیہڑا کہ فلسطین دی زمین جیہڑی ہے نا اوہ کھوہنا چاہندا ہے، جیہڑا کہ بین الاقوامی قوانین نوں مسلسل پامال کردا ہے۔ اپنی اجارہ داری قائم کردا اوہ۔ کی فلسطینی عوام دے نال وی اسرائیل کھڑا سی؟ کی غزہ دے بچیاں دے نال وی ایہی ہمدردی سی؟ اگر نہیں، تے فیر ایتھے کی مسئلہ اے؟ ایتھے فیر کداں دی یکجہتی؟ نہ نہ، ایہہ ہمدردی نہیں ہیگی، بلکہ کھلی کھلی منافقت اے۔ نیتن یاہو دا اصل ہدف کی اے؟ نیتن یاہو دا اصل ہدف ایرانی عوام۔ نیتن یاہو ایرانی عوام نوں کی سمجھدا اے؟ اوہنوں کی لگے بئی ایہہ تاں کیڑے مکوڑے نیں نیتن یاہو دے اگے۔ اوہدا کوئی ہدف نہیں اے ایرانی عوام، اوہدا ہدف صرف اور صرف ایران دا جوہری پروگرام اے۔ ایہہ اے، اور ایہہ سمجھدا کہ کسے نوں پتہ نہیں چلدا ہیگا۔ نلے تللے بندے نوں وی اس چیز دا پتہ اے کہ جی ایہدا ہدف کی اے۔ اسرائیل نوں ایران توں مسئلہ اے کہ اوہ اک خود مختار، مضبوط تے ایران جیہڑا ہیگا جو خطے دے وچ اوہدی بالادستی دے جیہڑے منصوبے نیں نا اسرائیل دے، اوہدے واسطے خطرہ بن سکدا اے۔ اسی واسطے ایران دے وچ ہر احتجاج امریکہ تے اسرائیل واسطے اک موقع بن جاندا اے بئی آؤ بھئی، اک موقع دباؤ ودھاؤن دا، اک موقع بیانیہ بناؤن دا اور اک موقع عالمی رائے عامہ نوں اپنے حق دے وچ ہموار کرن دا بئی آ جاؤ بئی ایتھے گوڈی کر کے تے راہ سدھی کر لئیے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر نے وی اس ساری صورتحال دے اتے ردعمل دیندے ہوئے آکھیا کہ احتجاج کرن والیاں دے جائز مطالبات نوں تسلیم کرنا چاہیدا اے۔ اوہناں دا ایہہ وی کہنا اے کہ عوامی مشکلات نوں نظرانداز نہیں کیتا جا سکدا۔ لیکن نالوں نال اوہناں نے اس عزم دا وی اظہار کیتا اے کہ غیر ملکی ایجنٹس دی طرفوں کسے وی مبینہ سازش نوں ناکام بنایا جائے گا۔ اور اوہناں دے مطابق حکومت اک پاسے عوام دے مسائل سنن تے حل کرن دی کوشش کرے، جد کہ دوجے پاسے امن و امان دی جیہڑی صورتحال اے، اوہ وی برقرار رکھنا بڑا ضروری اے۔ ایران دی عدلیہ وی متحرک اے۔ چیف جسٹس نے فسادی عناصر دے خلاف فیصلہ کن کارروائی دا حکم دتا اے۔ اوہناں نے ایہہ وی واضح کیتا اے کہ پرامن احتجاج کرن والیاں دے مطالبات وی سنے جان گے، لیکن تخریب کاری اور تشدد پھیلاؤن والیاں دے نال کسے قسم دی نرمی نہیں کرنی۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ جی امریکہ اور اسرائیل فسادات توں جیہڑا نا اوہ فائدہ چکن دی کوشش نہ کرن اور ایران دے داخلی معاملات دے وچ مداخلت توں باز رہن۔ اج ایران اک دوہرے بحران دا شکار اے۔ اک طرف اندرونی بے چینی اور معاشی دباؤ ہیگا، عوامی غصہ ہیگا، جد کہ دوجے پاسے بیرونی فوجی اور سفارتی خطرات وی سر تے پھردے اے۔ امریکہ اور اسرائیل ایران نوں کمزور دیکھنا چاہندے اے، کدی اقتصادی پابندیاں دے ذریعے، کدی سفارتی دباؤ دے ذریعے، اور ہن عوامی احتجاج نوں اک ہتھیار بنا کے۔ ایہہ اوہی پرانی حکمت عملی اے جیہڑی کہ مشرق وسطیٰ دے وچ بار بار آزمائی جاندی اے۔ لیکن ایران عراق نہیں اے، لیبیا نہیں اے اور نہ ہی شام اے۔ ایہہ اک نظریاتی ریاست اے جنہے چار دہائیاں توں دباؤ، پابندیاں اور عالمی مخالفت دا سامنا کیتا اے اور پچھلے دنوں دھواں وی کڈھیا اسرائیل دا اور ہن وی کھڑی اے۔ ایرانی عوام دے مسائل حقیقی نیں۔ مہنگائی اک حقیقت اے، بے روزگاری وی اک حقیقت اے اور ایہدے نال نال معاشی مشکلات وی اک حقیقت نیں۔ لیکن ایہناں ساریاں مسئلیاں نوں غیر ملکی ایجنڈے دا ایندھن بنانا اک بہت ہی خطرناک کھیل اے، جیہدے نتائج پورے خطے نوں بھگتنے پے سکدے اے۔ اج ایران دیاں سڑکاں دے اتے جو غصہ اے، اوہدا حل بندوق نہیں اے اور نہ ہی واشنگٹن یا تل ابیب دے بیانات جیہڑے نا اوہ معاشی اصلاحات جیہڑے نا اوہ کر سکدے نیں۔ احتساب وی ہیگا اے، عوام نوں با اختیار بنان دی کوشش وی کرنی چاہیدی اے، لیکن دنیا نوں ایہہ حقیقت وی تسلیم کرنی پئے گی کہ ایران سڑدا پیا۔ اور اگر اس اگ نوں ہوا دین والے ہتھ صرف اندر نہیں، بلکہ باہروں وی جیہڑا نا اوہ اس اگ نوں مزید تیز کردے پئے۔ 2026 جیہڑا نا اوہ، امید تاں ایہی کیتی سی کہ بہتری دا سال ہوئے گا، لیکن ہجے میں تاں کہنی آں پہلا جمعہ وی ہجے تک جیہڑا نا اوہ نہیں آیا اور کنا کچھ جیہڑا نا اوہ پوری دنیا دے وچ ہو رہیا اے۔ اگے اللہ ہی خیر کرے کی کی ہون والا اے۔ لیکن تہاڈے نال جیہڑی گل بات ہوئے گی اس چھوٹی جیہی بریک توں بعد۔ Welcome back ناظرین۔ ایران دی صورتحال تاں تہانوں دسی اے اور وینزویلا جیہڑا اج کل بڑا اگ والا ٹاپک ہیگا، اوہدے تے گل بات نہ کریے، ایہہ ہو نہیں سکدا۔ وینزویلا جیہڑا نا اک واری فیر اک عالمی ریاست جیہڑی سیاست اے، اوہدے عین مرکز دے اتے آ کے کھڑا ہویا اے، جتھے طاقت وی، وسائل وی اور عالمی قوانین بالکل آمنے سامنے آ گئے۔ اچھا، اک تاں اوہ پہلے ایران والے مسئلے چ وی امریکہ دا لچ جیہڑا ہیگا سی، ایتھے وینزویلا دے وچ وی اے۔ امریکی فوجی کارروائی توں بعد وینزویلا دے صدر مادورو دی گرفتاری نے دنیا بھر دے وچ اک نواں ای بحران جیہڑا نا اوہ کھڑا کر دتا ہے۔ اچھا، اسی پس منظر دے وچ اقوام متحدہ دی سلامتی کونسل دا ہنگامی اجلاس وی طلب کیتا گیا، جو کہ شدید تقسیم، تلخ بیانات اور کھلے الزامات دی نذر ہو گیا۔ ایہہ جیہڑا اجلاس ہے، ایہہ محض کوئی سفارتی کارروائی نہیں سی، بلکہ عالمی نظام دے مستقبل دے اتے اک ریفرنڈم بن کے سامنے آیا ہے۔ سلامتی کونسل دے اجلاس دے وچ امریکہ نے اپنے اقدام دا بھرپور دفاع کیتا ہے۔ امریکی مندوب نے دو ٹوک موقف اختیار کردے ہوئے آکھیا کہ جی مادورو جیہڑا ہیگا ہے نا، اوہ منشیات اور اسلحے دے بین الاقوامی نیٹ ورکس دے سرغنہ نیں اور اوہناں دے خلاف جیہڑے شواہد سانوں ملے نیں، اوہ ناقابل تردید نیں۔ امریکی نمائندے دا کہنا ہے کہ وینزویلا دے وچ اقتدار دی منتقلی تک، ایہہ غور نال سنیو، اقتدار دی منتقلی تک جنے وی انتظامی اور سیکیورٹی معاملات نیں، اوہ ہن امریکہ خود ویکھے گا۔ اور ایہہ فوجی کارروائی جیہڑی ہے نا، اوہ وقت دی بڑی ضرورت ہے اور سانوں ایہہ کرنی پینی ہے، کیونکہ دنیا امریکہ توں بغیر چل نہیں سکدی۔ امریکی بیانیے نے اجلاس دے وچ موجود جیہڑے کئی ممالک نیں، اوہناں نوں وی اک سخت تشویش دے وچ مبتلا کر دتا۔ پاکستان نے یک طرفہ فوجی اقدامات دے اتے وی گہری تشویش دا اظہار کردے ہوئے واضح کیتا ہے کہ طاقت دے استعمال دے نال مسئلے حل نہیں ہوندے، بلکہ تسی اگر طاقت دا استعمال کردے ہو تے معاملات مزید خراب ہوندے ہے۔ گزشتہ جو وی طاقت دا استعمال کیتا گیا، معاملے حل تاں نہیں ہوئے نا، مزید خراب ہوئے۔ پاکستان دے قائم مقام جیہڑے مندوب نیں، اوہناں نے سلامتی کونسل نوں خبردار کیتا ہے کہ کیریبین خطے دے وچ عدم استحکام جیہڑا ہے، اوہ عالمی امن واسطے اک سنگین خطرہ بن گیا۔ یک طرفہ فوجی کارروائیاں اقوام متحدہ دے منشور اور عالمی اصولاں دی کھلی خلاف ورزی نیں۔ عثمان جدون دا ایہہ وی کہنا ہے کہ ایداں دے اقدامات خطے دے وچ جیہڑا نا اوہ طویل المدتی جیہڑے استحکام نیں، عدم استحکام نیں، اوہناں نوں جنم دیندے آ، جیہدے اثرات سرحداں تک محدود نہیں رہندے، بلکہ پاکستان نے تمام جیہڑے فریقین نیں، اوہناں دے اتے زور دتا ہے کہ سفارتکاری، مذاکرات اور بین الاقوامی قانون دے دائرے دے وچ رہندے ہوئے پرامن حل تلاش کرو، بھئی آ کے گل بات کرو، بیٹھو۔ وینزویلا دے مندوب نے سلامتی کونسل دے وچ جذباتی اور سخت الفاظ دے وچ ردعمل دیندے ہوئے آکھیا ہے کہ صدر دا اغوا اور شہریاں دے اتے حملے کسے وی صورت جیہڑا نا اوہ قابل قبول نہیں ہیگے۔ اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ امریکی جارحیت دے پچھے اصل وجہ کیہڑی ہے؟ اصل وجہ وینزویلا دے قدرتی وسائل نیں، نہ کہ جمہوریت یا قانون دی بالادستی۔ ایہہ تاں ہن ساریاں نوں پتہ ہے۔ وینزویلا نے امریکہ دے اتے کھلا الزام لایا کہ ایہہ جیہڑی کارروائی ہے، اوہ تیل اور معدنی دولت دے اتے قبضے دی اک منظم کوشش ہے۔ امریکہ چاہندا ہے کہ پوری دنیا دی جیہڑی دولت ہے اور وسائل نیں نا، اوہدے اتے صرف میں بہواں سپ بن کے۔ روس نے وی دو ٹوک موقف اپنایا کہ صدر مادورو تے اوہناں دی جیہڑی بیوی ہے، اوہناں نوں فوری طور تے رہا کرو۔ روسی مندوب دا وی کہنا ہے کہ کسے وی خود مختار ملک دے منتخب صدر نوں اغوا کرنا اک عالمی قوانین دی خلاف ورزی ہے اور ایہدے نتائج جیہڑے نیں اوہ خطرناک ہو سکدے نیں۔ روس نے واضح کیتا ہے کہ وینزویلا دے معاملے دے اتے کسے وی قسم دی زبردستی یا بیرونی مداخلت قبول نہیں کراں گے۔ اقوام متحدہ دے سیکرٹری جنرل انتونیو گوترس نے وی صورتحال دے اتے گہری تشویش دا اظہار کیتا ہے۔ اوہناں دا کہنا ہے کہ وینزویلا دے اتے امریکی حملے اور صدر سمیت اوہناں دی بیوی دی گرفتاری عالمی استحکام واسطے اک خطرہ ہے۔ انتونیو گوترس نے جیہڑے وی فریقین سی، اوہناں دے اتے زور دتا کہ کشیدگی گھٹ کرو اور انسانی جاناں دے تحفظ نوں اولین ترجیح بناؤ۔ وینزویلا دے صدر مادورو نوں نیویارک دی عدالت دے وچ پیش کیتا گیا اور جتھے اوہناں دے اتے فرد جرم جیہڑی ہے نا اوہ عائد کیتی گئی۔ مادورو نے صحت جرم توں انکار کردے ہوئے امریکی الزامات نوں بالکل ہی آکھیا کہ بھئی ایہہ نہیں میں مندا ہیگا۔ عدالت دے وچ مادورو نے آکھیا کہ جی اوہناں تے جنے وی الزامات لائے گئے نیں اوہ جھوٹے نیں اور اوہناں نوں کراکس دے وچ اوہناں دے گھر توں اغوا کیتا گیا۔ جج نے مقدمے دی سماعت واسطے اک طویل تاریخ دیندے ہوئے حکم دتا کہ جی صدر مادورو اور اوہناں دی بیوی نوں 17 مارچ نوں دوبارہ عدالت چ لے کے آؤ۔ ایہہ پتہ نہیں جیہڑا وچ ٹائم لیا، اوہ کاہدے واسطے لیا۔ پیشی توں بعد مادورو نوں دوبارہ جیہڑا نا اوہ بروکلن جیل دے وچ منتقل کر دتا گیا، جتھے سخت سیکیورٹی دے وچ اوہناں نوں رکھیا گیا۔ وینزویلا دے وچ سیاسی خلا نوں پر کرن واسطے جیہڑا نا اوہ نائب صدر ڈیلسی نے قائم مقام جیہڑا صدر ہے اوہدا حلف چک لیا۔ حلف برداری توں بعد ڈیلسی نے امریکہ نوں مل کے کم کرن دی جیہڑا نا اوہ دعوت وی دیندے ہوئے آکھیا کہ جی وینزویلا دے عوام جنگ نہیں چاہندے، اوہ امن چاہندے اور مذاکرات دے وی حقدار نیں۔ اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ ملک مزید جیہڑا نا خون خرابہ نہیں دیکھ سکدا، بلکہ ایہدے وچ استحکام دی ضرورت ہے، بھئی ایہدے چ ٹھہراؤ آئے۔ ایسی دوران وینزویلا دی اپوزیشن رہنما ماریا کورینا نے اعلان کیتا کہ اوہ جلدی وطن واپس جان دا ارادہ رکھدی ہے اور اوہدے اس بیان نے ملکی سیاست دے وچ اک نویں ہلچل مچا دتی اور قیاس آرائیاں شروع ہو گئیاں کہ مستقبل دی قیادت کیہدے ہتھ وچ ہوئے گی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اک واری فیر سخت لہجہ اپنایا۔ مینوں لگدا ہے کہ پتہ نہیں اس سال ڈونلڈ ٹرمپ دا جیہڑا موڈ ہے نا، اوہ ٹھیک نہیں لگ رہیا۔ امریکی فوج نوں دوبارہ وینزویلا بھیجن دی ضرورت نہیں پئے گی۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ وینزویلا دے وچ اگلے 30 دناں دے دوران نئے انتخابات نہیں ہون گے۔ امریکہ توانائی دے انفراسٹرکچر اور تعمیر نو واسطے سبسڈی فراہم کر سکدا ہے۔ ٹرمپ دے مطابق اس نوعیت دے منصوبے 18 مہینے توں وی گھٹ وقت دے وچ مکمل کیتے جا سکدے نیں۔ وینزویلا دے اتے امریکی حملیاں دے خلاف دنیا بھر دے وچ احتجاجی مظاہریاں دا سلسلہ وی جاری ہے اور مادورو دی پیشی توں قبل نیویارک دی عدالت دے باہر اک بہت وڈی تعداد وچ لوک جمع ہوئے، جدکہ بروکلن حراستی مرکز دے باہر جنگ مخالف مظاہرے وی کیتے گئے۔ مظاہرین نے امریکہ دی خارجہ پالیسی اور فوجی مداخلت نوں جیہڑا نا اوہ شدید تنقید دا نشانہ وی بنایا۔ ترکی اور اسپین دے وچ امریکی سفارتخانے دے سامنے وی ریلیاں کڈھیاں گئیاں نیں۔ وینزویلا دے دارالحکومت کراکس دے وچ وی ہزاراں افراد سڑکاں دے اتے آئے، جنہاں دے وچ سابق صدر ہوگو دی بیٹی وی شامل سی۔ بھارت دے وی مختلف شہراں دے وچ وینزویلا دے اتے امریکی حملے دے خلاف نعرے بازی کیتی گئی۔ دوجے پاسے امریکی خفیہ ادارے سی آئی اے نے وینزویلا دی قیادت واسطے وفادار اور موزوں جیہڑی شخصیات نیں، اوہناں دے متعلق صدر ٹرمپ نوں اک تفصیلی رپورٹ وی پیش کیتی، جیہدے وچ وینزویلا دی جیہڑی قائم مقام صدر دا نام وی شامل ہے۔ امریکی میڈیا دے مطابق 33% امریکی وینزویلا دے اتے حملے دے حامی ہے، جد کہ 72% امریکیاں نوں ایہہ خدشہ ہے کہ امریکہ وینزویلا دے وچ حد توں زیادہ ملوث نہ ہو جائے۔ دوجے پاسے یورپ دے وچ وی امریکی اقدامات دے خلاف آوازاں بلند ہوندیاں پئیاں نیں اور برطانیہ نے گرین لینڈ دے اتے قبضے دی امریکی دھمکی نوں مسترد کر دتا ہے۔ برطانوی وزیراعظم کیئر سٹارمر نے واضح کیتا ہے کہ گرین لینڈ دے مستقبل دا فیصلہ اوتھے دی عوام اور حکمراناں دا حق ہے اور برطانیہ اس معاملے دے اتے ڈنمارک دے نال کھڑا ہویا ہے۔ برطانوی رکن پارلیمنٹ زارا سلطانہ نے وزیر خارجہ توں جیہڑا نا اوہ سخت سوال کردے ہوئے آکھیا کہ اگر کوئی غیر ملکی طاقت برطانوی وزیراعظم دے اتے الزامات لا کے بمباری کرے اور اوہناں دی اہلیہ نوں اغوا کرے تے کی ایہہ قانونی ہوئے گا؟ اس سوال نے برطانوی ایوان دے وچ خاموشی طاری کر دتی۔ ڈنمارک دی وزیراعظم نے وی ٹرمپ دے بیان دے اتے شدید ردعمل دیندے ہوئے آکھیا کہ امریکہ نوں دوجے ممالک دے وچ عوام نوں دھمکیاں دینیاں بند کرنیاں چاہیدیاں نیں۔ کولمبیا دے صدر نے وی امریکی دھمکیاں نوں مسترد کیتا ہے۔ مینوں لگدا ہے کہ جنیاں ایہہ دھمکیاں دے بیٹھا نا، کتے سارے رل کے کتے ایہدا نہ منہ بھن دین کہ جی اسیں آکھیا کہ جی مسلح جدوجہد نال اسیں ابھرن والے صدر نوں اس طرح دے ہتھکنڈیاں نال تسیں ڈرا نہیں سکدے۔ چلی دے صدر نے تاں ایتھے تک کہہ دتا کہ وقت آ گیا ہے۔ اوہناں نے تاں گل ہی مکائی۔ ایہہ میرے والی گل ہی آ گئی کہ اوہناں نے کی آکھیا۔ اوہناں نے آکھیا کہ جی دنیا جیہڑی ہے نا، اوہ ٹرمپ دے خلاف اکٹھی ہو جائے، متحد ہو جائے۔ فرانس نے وی وینزویلا دے وچ امریکی کارروائی نوں عالمی قوانین دی کھلی خلاف ورزی قرار دے دتا ہے۔ عالمی سطح دے اتے ایہہ سوال شدت اختیار کردا جا رہیا ہے کہ کی امریکہ اک واری فیر مونرو ڈاکٹرن نوں زندہ کردا پیا؟ ہر پاکستانی دے ذہن دے وچ اک سوال ہے کہ آخر امریکہ نے وینزویلا دے اتے حملہ کیتا کیوں؟ اس سوال دا جواب کسے اک واقعے وچ نہیں ہیگا، بلکہ اک دہائی دے اتے پھیلی ہوئی اک ایسی کہانی ہے نا کہ سمجھوں باہر ہے۔ اچھا، ایسی لمحے وینزویلا اور امریکہ دے تعلقات مسلسل ڈگدے جا رہے۔ واشنگٹن نے مادورو حکومت نوں آمریت، کرپشن اور منظم جرائم دی سرپرستی وی قرار دینا شروع کر دتا ہے، جد کہ کراکس نے امریکہ دے اتے کھلی مداخلت اور حکومت گراؤن دیاں سازشاں دا الزام وی لایا۔ ایہہ اختلاف صرف سفارتی نہیں سی، ایہہ طاقت، وسائل اور خطے دے اتے اثر و رسوخ دی اک جنگ ہے، جیہڑی کہ ہن تہانوں پتہ ہی ہے کہ ہن جیہڑے تجزیہ کار نیں وڈے وڈے، اوہ تاں تسیں چھڈ ہی دیو، جیہڑے اک صاحب عقل لوک نیں اوہ وی چھڈ دیو، اک عام فہم رکھن والا بندہ وی ایہہ گل کر سکدا ہے کہ امریکہ دے اپنے ذاتی کی مفادات نیں۔ ایہہ چیز صاف صاف واضح ہے۔ ایہہ باقی جیہڑے الزامات مادورو تے لائے گئے نیں، اوہ صرف اور صرف من گھڑت کہانیاں نیں۔ بہرحال، اگے مزید کیس چلنا وی ہے، مزید چیزاں ہونیاں وی ہے، لیکن میرے کول ٹائم ختم ہو گیا، پروگرام دا وقت ختم ہو گیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔